بھارت تے زیر قبضہ جموں کشمیر اس وقت سخت ٹھنڈ دے نال ریاستی جبر، سخت پابندیاں، خوف اور منظم پریشانی دی لپیٹ وچ ہے، جدھر طاقت دے بلبوتے دے اتے لوکاں کو چپ کرانا حکومتی پالیسی بن گئی ہے۔ سیاسی، مذہبی اور سماجی زندگی دے تمام شعباں کو کنٹرول وچ رکھنے دی کوشش اس امر دی غمازی کر دی ہے کہ قابض حکام کشمیری عوام دی آواز، شناخت اور مزاحمتی شعور تے بہت زیادہ خوفزدہ ہے۔ میر وائس عمر فاروق کو ایک بار پھر کار وچ نظر بند کر کے جامعہ مسجد سری نگر وچ نماز جمعہ دی ادائیگی اور اجتماع دی پیشوائی تھے روکنا اسی پالیسی دا حصہ ہے۔ میر وائس سن سوشل میڈیا دے ذریعے قوم دے خطاب وچ واضح کیتا ہے کہ سرکاری اجازت دے بغیر او کسی سرگرمی دے مجاز نہیں ہیں۔ جامعہ مسجد تک انہاں دی رسائی روک کے دی ہے اور گزرے سال بھی انہاں کو 14 جمعہ کار وچ قید رکھیا گیا۔ انہاں دا یہ آخنا کہ سوشل میڈیا دے علاوہ اور کوئی پلیٹ فارم باقی نہیں رہا۔ اس گل دا ثبوت ہے کہ مقبوضہ جموں کشمیر وچ اظہار رائے دی گنجائش مسلسل سکڑتی جا رہی ہے۔ آئینی ضمانتاں دے خاتمے اور آبادیاتی تبدیلیاں سن کشمیریاں دے دلاں وچ بے بسی اور سخت خدشات کو پیدا کر کے دا ہے، لیکن میر وائس سن واضح کیتا ہے کہ انہاں دے نظریات وچ کوئی تبدیلی نہیں آئی اور وہ کشمیری عوام دے جذبات اور مشکلات دے نال کھلوتے دے ہیں۔ یہ پاسے بھارتی فوج اور نیم فوجی دستاں سن بستیاں دا محاصرہ کر کے گھر گھر تلاشی، گرفتاریاں اور ماورا عدالت قتل جیسے سنگین اقدامات جاری رکھے ہوئے ہیں، جبکہ NIA اور SIA جیسی تحقیقاتی ایجنسیاں حریت رہنماواں، طلبہ، تاجراں اور انسانی حقوق کے کارکناں دے خلاف چھاپا اور انہاں کو تنگ کرنے دا سلسلہ اور زیادہ تیز کر کے دا ہے۔ شپائیاں اور پلوامہ میں گھراں دے اتے چھاپے، کتاباں، دستاویزات اور ڈیجیٹل آلات دی ضبطی اس گل دی علامت ہے کہ ہن خیالات اور تاریخ بھی جرم بن گئی ہے۔ کشمیریاں دی زمیناں دے اتے قبضے، نوکریاں دے برطرفی، VPN دے اتے پابندی اور سوشل میڈیا دے استعمال دے اتے مقدمات سچ کو دنیا تھے چھپانے دی کوشش ہے۔ ادھر تک کہ جموں وچ ایک کرکٹر کو فلسطینی پرچم والے ہیلمٹ دے اتے طلب کرنا ریاستی تنگ نظری دی انتہا ہے۔ یہ تمام اقدامات اس حقیقت کو واضح کرتے ہیں کہ مقبوضہ جموں کشمیر وچ جبر صرف جسمہ تک محدود نہیں رہا، بلکہ ذہناں، خیالات اور ضمیروں کو بھی نشانہ بنایا جا رہا ہے۔ مگر تاریخ گواہ ہے کہ ظلم دی بنیاد دے اتے مسلط کیتی گئی خاموشی زیادہ دیر تک نہیں چل سکتی۔